یا رسول اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ سبحان اللہ۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ نہ کہیں سے دور ہے منزل دی، نہ کہیں سے دور ہے منزل، نہ کوئی قریب کی بات ہے، جسے چاہے جیسے نواز لے، جسے چاہے جیسے نواز لے۔ یہ مزاج عشق رسول ہے، بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ عارف علی۔ جی، جی۔ میرا سبحان اللہ۔ کیا بات، کیا بات۔ وہ جو لامکاں کے مکیں ہوئے جی، وہ جو لامکاں کے مکیں ہوئے، سر عرش تخت نشیں ہوئے۔ یہ نبی کے جن کے ہیں یہ مقام، یہ نبی کے جن کے ہیں یہ مقام، وہ خدا کے جن کا مقام۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ اور نہ کہیں سے دور ہے منزل، نہ کہیں سے دور ہے منزل، نہ کوئی قریب کی بات ہے، جسے چاہے جیسے نواز لے، جسے چاہے جیسے نواز لے۔ یہ مزاج عشق رسول ہے، بلغ العلیٰ بکمالہ۔ اے حلیمہ بھید کھلا نہیں جی، اے حلیمہ بھید کھلا نہیں، یہ مقام چون و چرا نہیں، تو خدا سے پوچھ پوچھے وہ کون تھے، تو خدا سے پوچھ وہ کون تھے۔ تیری بکریاں جو چرا گئے، بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ صلی اللہ علیہ وآلہ۔ لو جی، اب جی۔ اج ہیگا معراج شریف دا دن۔ جی، ماشاءاللہ۔ اگوں معراج شریف دی رات آ رہی۔ جی۔ بڑی پیاری تے سہانی، جی، تے رحمتاں تے برکتاں والی رات۔ جی۔ جس رات دے وسیلے دے نال اللہ دی ذات پاک نے سانوں ایہہ پنج نمازاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صدقے عطا کیتیاں۔ جی۔ ایہہ تحفہ سرکار معراج شریف توں لے کے آئے نیں۔ جی۔ تے میں چاہواں گا، اللہ تعالیٰ نے تہانوں لحن وی اچھا دتا ہے تے زبان وی مٹھی دتی ہے۔ جی۔ تے اللہ تعالیٰ نے تہانوں علم وی عطا کیتا ہے۔ الحمدللہ۔ تے ایہہ دوستاں دے اگے جناب اس رات دے بارے، جیہڑی معراج ہوئی ہے سرکار نوں، ایہدے بارے کوئی گوش گزار کرو تاکہ حصہ پوے۔ نا، چوہدری صاحب، گل ایہہ ہے کہ اک ابر ہوئے نیں انڈیا دے وچ شاعر۔ ماشاءاللہ۔ ابر۔ کی ناں دسیا جی؟ تخلص سی ابر، ابر۔ ابر، ابر۔ ابر اک شاعر، اوہناں اک رباعی دے وچ پوری معراج دا ایس طریقے دے نال نقشہ کھچیا ہے۔ اچھا جی۔ کہ میں ایہہ گزارش کراں گا سامعین نوں وی کہ الحمدللہ عز و جل اللہ دے فضل و کرم دے نال تسی اج شب معراج دے موقع دے اُتے ایہہ ڈگر ویلے دے نال، ٹی وی دے نال تسی مخاطب ہو تے ساڈی دعا ہے کہ اللہ تعالیٰ تہانوں اپنی حفظ و امان چ رکھے۔ آمین۔ اور اج دا جیہڑا ایہہ خصوصی ایہہ پروگرام جیہڑا شب معراج دے سلسلے دے نال ہے، جی۔ ابر کی لکھدے نیں جی؟ ماشاءاللہ۔ کہندے نیں، ایہہ معراج سی راز محبتاں دا۔ واہ، واہ بھائی واہ۔ ایہہ معراج جیہڑا سی نا، راز محبتاں دا، نہیں سی کسے دی سمجھ چ آؤن والا۔ آؤن والا۔ تے آیا وی نہیں۔ نہیں آیا۔ دیکھو نا۔ کوئی شک۔ اوہ معجزہ، معجزہ ہی معجزہ کی ہے جیہڑا کسے دی سمجھ چ آ جائے۔ ہائے، ہائے، ہائے۔ ایہہ معراج سی راز محبتاں دا، نہیں سی کسے دی سمجھ چ آن والا، سدیا طالب تے گیا مطلوب ہی اوتھے۔ کیا بات، کیا اعلیٰ حضرت نے بڑا خوبصورت نقشہ کھچیا طالب تے مطلوب دا۔ اچھا جی۔ فرق مطلوب طالب میں دیکھے کوئی، قصہ طور و معراج سمجھے کوئی۔ بے شک۔ کوئی بے ہوش جلووں میں گم ہے کوئی، اور کس کو دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی۔ آنکھ والوں کی ہمت پہ لاکھوں سلام۔ واہ بھائی واہ، بھائی واہ۔ ابر صاحب لکھدے نیں، معراج سی راز محبتاں دا، نہیں سی کسے دی سمجھ چ آن والا، سدیا طالب تے گیا مطلوب اوتھے۔ واہ، واہ جی واہ۔ تے سد کے، جبرائیل سی سد لجان والا، تے بعضے آکھدے بنا دروازیاں توں، چوہدری صاحب۔ ہاں جی، ہاں جی۔ بعضے آکھدے بنا دروازیاں توں کیویں پہنچیا عرش تے جان والا، تے ابر عقل نوں اوتھے کی دخل۔ کیا بات ہے۔ عقل تاں ختم ہو جاندی۔ ختم ہو جاندی۔ معجزہ ہوندا ہی اوہ جیہڑا عقل دے وچ نہ آوے۔ عقل توں ورائی ہووے۔ ہاں۔ بے شک۔ ابر عقل نوں اوتھے کی دخل، جانے جان والا۔ یا لجان والا، او واہ جی واہ۔ جانے جان والا۔ یا لجان والا۔ ساڈیاں عقلاں ختم ہو جاندیاں نیں ایتھے۔ اج تک ایہہ جیہڑا رولا پیا ہویا ہے، کیوں جی؟ ایہہ رولا ہی ہے نا، ہاں جی، ہاں جی۔ کہ کئی کہندے نیں جی آپ خواب چ گئے نیں، آپ اللہ نوں نہیں دیکھیا۔ حدیث پاک عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دی کوٹنگ کردے نیں کہ اوہناں فرما دتا ہے کہ نہیں ویکھیا۔ دیکھو جی، ساڈا تے الحمدللہ یقین ہے، ان اللہ علیٰ کل شیء قدیر۔ اللہ تعالیٰ، دیکھو محبوب اپنے نبی نوں، اوہ اپنا اعظم چشتی صاحب رحمۃ اللہ علیہ، بڑے خوبصورت اوہناں کہیا جی، اپنا موسیٰ نوں ید بیضا دی نعمت بخشی۔ جی، جی۔ ہر نبی نوں کوئی نہ کوئی، کوئی نہ کوئی معجزات بخشے۔ جی، جی، بالکل۔ لیکن میرے نبی نوں اللہ تعالیٰ نے اپنی زیارت بخشی۔ ہاں، ہاں، ہاں۔ ایہہ میں خلاصہ جیہڑا ہے ایہہ شعراں دا عرض کیتا ہے تاکہ وقت جیہڑا مختصر۔ کھلیاں اکھاں دے نال سرکار نے ویکھیا اللہ دی ذات نوں۔ بالکل جی، بالکل۔ تے کوئی ویکھ نہیں سکیا، نہ کسے چ طاقت ہی سی۔ لو، اچھا صاحب، میں اگے گل تہاڈے حوالے کراں گا۔ ماشاءاللہ ساڈے ہور وی دوست احباب بیٹھے نیں، اگر ایہدے چ کوئی اپنا دسنا چاہن تے، اک شعر ہور ہے، جد رات پئی تے۔ اصل وجہ ایہہ آ کہ ایہہ دیکھنا پیندا ہے کہ ایہہ معراج جیہڑی ہوئی کدوں ہے۔ اچھا۔ اسی تاں علماء کرام نال ایہہ ہمیشہ میری ایہہ گزارش ہوندی ہے کہ سانوں دسن کہ ایہہ کدوں ہوئی ہے، کیہڑی عمر چ ہوئی ہے، کیوں ہوئی ہے، کاہدے واسطے ہوئی ہے، ایہدا فائدہ کی ہویا؟ امت نوں کی فائدہ ہویا اے؟ جی، جی۔ ایہہ چیزاں دیکھو نا، ایہہ نہیں کہ کیویں ہوئی اے، ہاں۔ کیویں ہوئی اے۔ اسی تاں عموماً ایہہ سندے آئی دا اے، ہاں۔ کہ جبرائیل علیہ السلام براق نوں لے کے آئے، جی، جی۔ براق تے سواری آپ نے کیتی، جی۔ مقصد کی سی ایہدا؟ معراج دا مقصد کی سی؟ کیوں ہوئی آ؟ کیا بات۔ ایہہ وجہ اے، کیونکہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم جس لے وادی طائف چ گئے نیں نا، جی۔ مکے توں چوہدری صاحب، تھوڑی جی مختصر گل کراں گا کہ تسی جدوں وادی طائف چ گئے نیں نا، پچھلا تھوڑا جیہا اک خاکہ جیہڑا اے نا، اوہ کوشش کراں گا۔ کیفیت تاں اسی بیان کر ہی نہیں سکدے۔ نہیں کر سکدے۔ جو گزری سرکار تے، دیکھو نا، ہاں، بے شک۔ بچپن توں لا کے تے جیہڑا ایہہ شعب ابی طالب دا واقعہ اے۔ جی، جی، جی۔ تے ساڈے کم و بیش 3.25 سال جیہڑے نیں نا، جی۔ اوہ جیہڑے ظلم و ستم ہوئے نیں مسلماناں دے اُتے، ہاں جی، ہاں جی۔ اوہ سانوں پتہ اے، تاریخ گواہ اے، حدیثاں گواہ نیں، حدیثاں دے وچ ایہہ واقعات جیہڑے نیں آندے نیں کہ جس ویلے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنا رخ مبارک کیتا نا وادی طائف دی طرف، جی، جی۔ کہ میں تبلیغ کرن واسطے اوتھے جاواں، تے جیہڑا اوہناں سلوک کیتا، آپ نے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا عرض کردیاں نیں کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کوئی ایسا زندگی دا واقعہ جیہڑا کوئی تہانوں بھلدا نہ ہووے تے جیہڑا زیادہ شدت تے شدید جیہدے تے تہانوں جیہڑا نا مطلب کہ پریشانی ہوئی ہووے۔ تے آپ نے فرمایا، عائشہ، مینوں طائف دا واقعہ نہیں بھلدا۔ جتھے بہت زیادہ تکلیف ہوئی۔ تکلیف بڑی ہوئی۔ ہاں۔ کیونکہ تسی جیہڑا نا، اوہ اگر بندے نال پریکٹیکلی طور تے کسے نال ہووے نا کہ شام the time ہووے، ہاں جی۔ تے دیکھیا نہیں تسی، پنچھی وی گھر آندے نیں۔ آندے نیں جی، ہاں۔ آندے نیں نا، بے شک۔ مسافر وی، راہی وی بھلے، گھر نوں آندے نیں، کوشش کردے نیں کہ رات کیڑیاں وی اپنے کھڈاں چ آئی ہوندیاں نیں۔ کھڈاں چ آئیاں۔ جی، جی۔ لیکن جس ویلے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم طائف توں واپسی تے آئے نیں نا، سبحان اللہ۔ اپنے غلام دے نال، زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال، جی، بے شک۔ تے آپ دا تاں تہانوں مکے دا اک دستور ہوندا سی، جنا چر پناہ حاصل نہیں سی نا، جی، جی۔ اوہ نہیں سی رہ سکدے اتھے کوئی وی۔ فلاں فلاں دی پناہ دے، ویکھو نا تسی، عبد المطلب تے اس طرح نام ہی اوویں ہوندے سن۔ بالکل۔ حضرت زید بن حارث نوں زید بن محمد وی کہن لگ پئے سی لوک۔ ہاں، آپ سرکار نے فرمایا سی نا، میرا بیٹا، لیکن قرآن پاک وچ اللہ تعالیٰ نے واضح طور تے فرما دتا کہ لے پالک بیٹے نہیں ہو سکدے۔ لمبی چوڑی گفتگو اے۔ ہاں جی۔ بہرحال جس ویلے واپس آئے نیں نا، میں تہانوں اک خاص جیہڑی ایہناں دا مطلب دسنا فلسفہ معراج دا۔ جی، جی۔ واپس جیہڑے تشریف لیائے نیں نا، تے ایہہ کوئی 2-4 دن دا واقعہ اے، جس ویلے مطلب کہ اوتھے اک اپنا مشرک سی اوس ویلے، مطعم بن عدی غالباً اوہناں دا ناں اے۔ مطعم بن عدی۔ ہاں۔ ٹھیک۔ اوہناں فیر اوہناں نوں پیغام بھیجیا تے اوہناں فیر ایہہ قبول کیتا کہ تسی آؤ، آن کے طواف کرو اپنا مکے شریف دا، جی۔ خانہ کعبہ دا، جی۔ خانہ کعبہ دا۔ بہرحال جس ویلے اوہ آپ سرکار جیہڑے نیں ایہہ ساری چیزاں نوں آپ نوں اتنی پریشانی اور اتنی مطلب اک کیفیت بندہ بیان نہیں کر سکدا۔ نہیں کر سکدا۔ تے دیکھو اک ہور وی میں نکھیڑا نکھیڑاں گا، جی۔ کہ اسی عموماً سنیا اے کہ حضرت ام ہانی دے گھر جیہڑے نیں آپ، ہاں جی، ہاں۔ تشریف فرما ہوئے نیں جدوں معراج دا واقعہ ہویا اے۔ حالانکہ آپ دی پھپھی دا گھر اے، حضرت عاتکہ رضی اللہ تعالیٰ عنہا، آپ دی پھپھی دا گھر اے۔ اچھا، ایہہ عارف علی، ایہہ وی بعض دفعہ جنہاں خیال ہوندا اے، جی۔ کہ اوہناں دا نام اسم گرامی ان ہانی یا ام ہانی سی؟ ام ہانی۔ ام ہانی۔ ام ہانی۔ ایہہ حضرت علی کرم اللہ وجہہ الکریم دی ہمشیرہ نیں، جی، جی۔ تے پھپھی دے گھر ویاہیاں سن، حضرت عاتکہ دے گھر۔ ماشاءاللہ۔ تے پھپھی دے گھر دیکھو نا جی، پھپھی دے گھر آپ چلے گئے نیں، جی، جی۔ کیونکہ آ جو گئے خانے کعبے۔ جی۔ اوہ ایہہ بعد دا واقعہ فیر غزوہ بدر مکے چ آ گئے جدوں۔ مکے چ آ گئے نیں، خانے کعبے آ گئے نیں اور رات ستے نیں نا، تے میں کہواں گا اگر میرے تے کوئی ایسا، میں اپنی کیفیت بیان نہیں کر سکدا کہ اس پوری حیات طیبہ وچ سرکار ستے وی اودوں ہی۔ سبحان اللہ، سبحان۔ امت واسطے۔ سبحان اللہ۔ اکھ لگی نا جس ویلے، اور اکھ کیویں لگی کہ دل دے وچ تصور کیتا اے، خیال کیتا اے کہ جنہاں واسطے، جنہاں دی کبریائی واسطے، جنہاں دی پاکی بیان کرن واسطے، سبحان۔ اسی ایہہ اتنیاں مطلب اے کہ وادی طائف دے معاملات جیہڑے نیں، دعا کیتی آپ نے کہ اللہ تعالیٰ نے فرمایا میں فرشتے بھیج ایہناں نوں تہس نہس کر دینے آں۔ ہاں۔ آپ نے عرض کیتی، اے میرے باری تعالیٰ، نہیں، میں ایہناں دی ہدایت واسطے آیا تے اس واسطے جس ویلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ یا اللہ پاک، جی۔ ایہناں چوں وی کجھ ہو جان گے مسلمان، ہاں۔ تے آن والے وقت دے وچ نسلاں چوں تے مینوں منن گے۔ میں چوہدری صاحب مثال جے، ایہہ تہانوں اگلی گل دسنا۔ وقت دے وچ ایہہ آ کہ وادی طائف دے وچ ہن جتنیاں وی کانفرنس ہوندیاں جے نا اسلامی، جی، جی۔ اوتھے ہی ہوندیاں جے۔ اچھا جی۔ لو۔ بڑی پتے دی گل دسی۔ ایہہ سرکار دے جناب فرمان عالی شان دے مطابق۔ بڑی پتے دی گل دسی۔ جنیاں وی پورے انٹرنیشنل لیول تے اسلامی کانفرنساں ہوندیاں جے نا، جیویں اپنے ایتھے لاہور ہوئی سی، ہاں جی۔ 1974 دے وچ، جی۔ اوہ وادی طائف دے وچ ہوندیاں جے ساریاں۔ دیکھ لو نا۔ ہاں جی۔ اور ایس وقت عرب دے وچ سب توں بہترین مدرسہ، بڑا وڈا، حضرت جیہڑے نیں عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دے ناں دا اوتھے پورا اک بڑا وڈا اک مدرسہ ہے تے بڑی وڈی لائبریری بنی ہے۔ طائف دی۔ ایہہ ویکھ لو سرکار دی دعا۔ بہرحال جس ویلے آپ نیند فرما رہے سن نا، تے فیر اللہ تعالیٰ نے فیر بھیجیا کہ اج میرا جیہڑا محبوب اے سوں گئے نیں۔ تے فیر اوہ باقی علماء کرام سانوں دسدے نیں کہ جبرائیل علیہ السلام نوں کیویں اللہ تعالیٰ آرام فرما رہیا میرا محبوب، تے ایہنوں جیہڑا نا بیدار کیویں کرنا، اٹھانا بیدار کیویں کرنا اے؟ ایہہ کافوری لب لاؤنا۔ ہائے، سبحان اللہ، کیا بات ہے۔ تے اوہ نا اک شعر ایتھے آن کے لکھدا اے، میں فیر انشاءاللہ تہاڈے کول سننے آں۔ سرکار دا تذکرہ تاں یقین کرو جنا سنیے نا چوہدری صاحب۔ نہیں، مینوں بڑا لطف آ رہیا تہاڈی گفتگو سن کے، بڑا لطف آ رہیا۔ یقین کرو، جس ویلے نا اوہ شعر بڑے وجد دے وچ آ کے لکھدا، جد رات پئی تے سوہنے نوں جد رات رب کول بلا کے ویکھ لیا۔ کیا بات، واہ۔ جد رات پئی تے سوہنے نوں رب کول بلا کے ویکھ لیا، دن چڑھیا تے کملی والے نوں سب یاراں آ کے ویکھ لیا۔ جی، سب یاراں آ کے ویکھ لیا۔ ایتھے ہن بڑی بڑی اک فلسفہ ہے، بڑے بڑے دانشور جیہڑے نیں، عقل مند جیہڑے مبلغ نیں، مفسر نیں، جنہاں تاریخ اور جیہڑے پورے شیخ الاسلام نیں، جیہڑے پورے اپنا شیخ الحدیث نیں، جی، جی۔ اوہناں اتنا خوبصورت جیہڑے نیں ایہہ واقعات ایہہ بیان کیتا ہے کہ جس سرکار نوں کیویں غسل فرما کے کیویں تیار کیتا گیا۔ دیکھو جی، اعلیٰ حضرت نے دلہا کہہ چھڈیا۔ ہاں، کہہ چھڈیا۔ عرشاں دے دلہا۔ ایتھوں تک وی مطلب اک سجایا گیا آپ نوں کیویں وی، اوہ تاں عالم سمجھدا۔ آپ فرماؤندے نیں کہ رضا اگر ہم بھی وہاں موجود ہوتے، لپٹ کے دولہا کی لیتے اترن۔ اللہ، اللہ، اللہ۔ کہ وہ گفتگو۔ فیر آپ فرماؤندے نیں کہ جدوں سرکار نوں نہلایا گیا، جی، جی۔ تے آپ فرماؤندے نیں کہ بچا جو ان کے تلووں سے دھوبن، بنا وہ جنت کا رنگ و روغن، نہانے میں جو گرا تھا پانی، کٹورے تاروں نے بھر لیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ چوہدری صاحب، کمال کر چھڈیا۔ اوہناں دی محبت دی عکاسی کیتی اعلیٰ حضرت۔ ہاں، ایہدا مطلب ہے کہ اوہناں عکاسی کیتی ہے نا، تے تہاڈے دل دے وچ محبت، جیہڑے سرکار دی محبت والے شعر تسی لئی پھردے ہو، دل دی محبت ہے۔ اچھا، میں عرض کر رہیا، جد رات پئی تے سوہنے نوں رب کول بلا کے ویکھ لیا۔ دن چڑھیا تے کملی والے نوں سب یاراں آ کے ویکھ لیا۔ خالق وی اڈیکے ویکھن لئی۔ اڈیکے ویکھن لئی تے مخلوق وی ترسے ویکھن لئی۔ اگوں چوہدری صاحب فرق قصہ ونڈ کس طرح کڈھی شعر نے۔ اچھا جی۔ مخلوق وی ترسے ویکھن لئی تے کسے کول بلا کے ویکھ لیا، کسے در تے جا کے ویکھ لیا۔ ہاں جی۔ ایہہ ذرا اک واری فیر۔ کسے، مطلب، جد رات پئی تے سوہنے نوں رب کول بلا کے ویکھ لیا۔ ویکھ لیا۔ دن چڑھیا تے کملی والے نوں سب یاراں آ کے ویکھ لیا۔ خالق وی اڈیکے عرشاں تے، تے مخلوق ترسے فرشاں تے۔ کسے کول بلا کے ویکھ لیا، کسے در تے جا کے ویکھ لیا۔ محبوب ستا ہے فرشاں تے۔ ہائے ہائے ہائے۔ لو جی، تے خالق نوں اڈیکاں عرشاں تے۔ جبرائیل نوں گھلیا نال ادب۔ جبرائیل نوں گھلیا نال ادب۔ تے سوہنے نوں جگا کے ویکھ لیا۔ سوہنے نوں جگا کے ویکھ لیا۔ تے میں اگر کہواں کہ میں ایتھے، اگر مینوں اجازت دیو کجھ لکھ دو۔ جی، جی۔ یا مصطفیٰ خیر الوریٰ۔ سبحان اللہ۔ تیرے جیہا کوئی نہیں۔ کینوں کہواں میں تیرے جیہا، تیرے جیہا کوئی نہیں۔ یا مصطفیٰ خیر الوریٰ۔ اقصیٰ دے وچ آقا میرے پڑھ کے نماز پچھے تیرے، نبیاں نوں وی کہنا پیا کہ سوہنا تیرے جیہا کوئی نہیں۔ یا مصطفیٰ خیر الوریٰ، تیرے جیہا کوئی نہیں۔ ہووے فقیر یا بادشاہ، بھاویں گدا نیازی گیا۔ آقا سب کھاندے نیں صدقہ۔ یقین کرو سرکار، بے شک، ایہدے کوئی شک نہیں۔ ایہہ کائنات دے جیہڑا دیکھو نا، اک ہے جیہڑا مندا وی سرکار دا صدقہ کھا رہیا، جیہڑا نہیں نا مندا، اوہ صدقہ سرکار دا۔ میں کہنا جی، ایہہ سارا کچھ بہاراں کہندے نیں نا ساڈے علمائے دین دے شاعر کہندے نیں، جیہدا کھائیے اوہدا ہی کھائیے۔ دیکھو جی، جیہدے ناں دے ٹکڑے ملدے نیں نا، میری تو بہار آپ سے ہے۔ جی، جی۔ میری تو ساری بہار ہاں، میری تو ساری بہار آپ سے۔ آپ سے ہے۔ ایہہ بہاراں جیہڑیاں نیں نا، ایہہ کائنات دے اندر ایہہ رنگ و روپ، ایہہ حسن، ایہہ سارا سرکار دے صدقے سانوں۔ ہاں، بے شک، بے شک۔ بھاویں گدا یا نیازی جیہا۔ ہاں، ہاں۔ تے سب خام دے نیں صدقہ تیرا۔ تیرے جیہا کوئی۔ کوئی۔ کیا اچھا سر، ایہہ گل اے۔ ہاں۔ لو جی، اوہ جی، جی، جی۔ اک میں گل ایہدے وچ جیہڑی نا ضروری کرنی چاہواں گا۔ جی، جی۔ کہ جدوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نوں سد گھلی، معراج ہویا نا سرکار نوں جدوں، جی۔ لیاقت صاحب۔ جی، جی، جی۔ میں بھائی یاسین ذرا توجہ کرنی جے۔ بھئی جدوں معراج ہویا ہے نا، جٹ صاحب، جی، اوہ سوہنی ذات پاک نوں۔ سبحان اللہ۔ تے سرکار نے آ کے گوش گزار کیتا ہے، اپنے پیاریاں نوں دسیا بھئی مینوں اللہ نے معراج کرائی اے راتی۔ سبحان اللہ۔ تے میں راتوں رات گیا ہاں تے راتوں رات ہی معراج کر کے آ گیا۔ سبحان اللہ۔ تے اوہ گل جدوں پہنچی نا ابو جہل کول، عارف علی۔ جی، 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 جی۔ تے صدیق رضی اللہ عنہ سرکار دے در ولے جا رہے نیں تے راہ چ مل گیا۔ اوہناں کہیا بھئی میں تاں آہ گل سنی اے بھئی کوئی بندہ جو آکھے بھئی میں راتوں رات گیا واں، عرشوں پار گیا واں، تے راتوں رات عرشوں پار گیا واں، یعنی لامکان تے، عرشوں پار لامکان تے، تے واپس وی آ گیا واں اللہ نوں مل کے، اپنے رب نوں مل کے، تے کیا ایہہ گل سچی ہو سکدی اے؟ تے صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا بھئی اگر کوئی آکھے تے نہیں سچی ہو سکدی۔ تے اوہناں فیر بڑا ہسیا۔ اللہ، اللہ۔ ہاں جی، ابو جہل ہس کے تے اوہنوں آہندا، مذاق اڈاؤنا چاہندا سی نا، اوہنے مذاق، طنزاً گل کیتی نا، عارف علی، طنزاً گل کیتی۔ ہاں۔ تے آہندا، دس بھئی فیر اوہ تیرا ہی یار اے جیہنوں توں اپنا محبوب مننا اے۔ ہاں۔ آہنا کہ اللہ دا محبوب تے اگوں عاشق سن۔ اگوں عاشق سن۔ تاجدار صداقت۔ ہاں، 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 کیا بات۔ تاجدار صداقت۔ صداقت۔ یعنی کہ سچائی دے تاجدار۔ اللہ۔ آپ نے فرمایا بھئی ایہہ آکھیا میں محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نے۔ جی۔ تے اوہنے کہیا فیر میں مننا اوہ سچ اے تے حق اے۔ حق اے۔ اوہ حق اے تے سچ اے۔ ہاں۔ سرکار نے جو فرمایا اوہ ٹھیک اے۔ ہاں۔ ہاں جی، ایہہ آ اوہناں دی سچائی دی دلیل۔ بالکل۔ تے سرکار نوں جیہڑا خطاب ملیا اے، ہاں، سچائی دا، ہاں۔ ہاں جی، اوہ کتھوں ملیا بھلا؟ ایسے گل توں ہی ملیا۔ ہائے، ہائے، عشق دے چلنے ہی نمبر لے گئے۔ نمبر لے گئے۔ عقلمند ہے۔ میرا صدیق جیہڑی گل کردا اے نا، اوہ سچی ہوندی تے سچ ہی آہندا۔ حقیقت دے وچ جیہڑا نا، ہاں، حقیقت دے وچ جیہڑا مکے دے وچ نا ابو جہل، جی۔ ابو جہل تاں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ابو جہل ناں رکھیا۔ جی، جی، بالکل، بالکل۔ بڑا عقلمند سی دنیاوی لحاظ نال نا۔ جی، جی۔ بڑی جیہڑے نا مکے دے لوک سن نا، مشرکین مکہ، بڑے کھرناٹ، پنجابی کہندے کھرناٹ قسم دے، تے بڑے لوک ایہنوں حکمت دا بادشاہ آہندے ہن پہلوں، عارف علی۔ حکمت دا بادشاہ۔ تے سرکار کول جدوں گل ہوئی نا، یا رسول اللہ، لوک تاں اوہناں نوں ایہہ سمجھدے نیں۔ تے آپ نے فرمایا، میری حقیقت نہیں نا سمجھیا، تے جاہلاں دا باپ اے۔ میں پہلے عرض کر چھڈی کہ جانے جان والا یا جان والا، گل ہی ختم۔ میری حقیقت نوں سرکار نے فرمایا سمجھیا، جاہلاں دا باپ۔ عقل نوں ایتھے کی دخل؟ عقل نوں کی؟ اگر عقل نوں ایتھے کی دخل؟ جانے جان والا یا جان والا۔ ایہہ جھلے نا، اوہ تے سوچ نہیں سکدے۔ ایہہ تاں جنہاں ویکھیا، دیکھو کنے یقین دی گل اے۔ ایہنوں کہندے یقین محکم۔ جی، جی۔ اور تاجدار صداقت نے فرما دتا اے کہ اگر میرے نبی نے کہیا اے نا، ہاں، تو سچ فرما دتا اے۔ یقین محکم سی نا، پکا یقین سی اوہناں نوں۔ ایویں تاں نہیں۔ بلکہ کافر وی، عارف علی، مندے سن۔ ہاں، مندے۔ اوہ کہندے سرکار دی زبان پر جھوٹ۔ دیکھو نا، میں مثال تاں نہیں دیاں گا، جج کی شے۔ ہاں۔ پورے حضرت ابو بکر صدیق نوں پورا اختیار حاصل سی۔ کیا بات۔ مکے دے وچ نا، مکے دے وچ، جی، جی، اک کابینہ جیہڑی بنی ہوندی سی نا، ندوہ جیہڑا سی اوتھے، بیت الندوہ، اک، جی، جی، اسمبلی ہال جیہنوں کہندے۔ ہاں، بالکل، بالکل۔ اسمبلی ہال سی، اوہدے وچ باقاعدہ حضرت ابو بکر صدیق، اک میں مثال دیواں تے، اوہناں دے معیار دے مطابق تاں نہیں۔ یعنی اسی ویسے اک گل اپنے قبیلے دے جج سن بھئی اوہ۔ Chief justice. Chief justice کہہ سکدے او تسی۔ چیف جسٹس ججاں دے وچ قبیلے دے، جیویں قبیلے دے سارے بندے نہیں معتبر ہوندے۔ جی، جی، بالکل۔ اوہ فلانے قبیلے دا فلانا بندہ، فلانے قبیلے دا فلانا، فلانا، اس طرح ہوندا اے نا۔ بے شک۔ اس طرح اپنے قبیلے جیہڑے سی، اوہناں دے بڑے معتبر بندے سن۔ نالے علم دی دنیا دے بادشاہ ہوئے نیں جناب، سرکار دے غلام جو سن۔ دیکھو نا، ہن اسی علم سرکار کول اسی کیتا ہویا۔ اور صاحب، اسی ایتھے کمپیریزن نہیں کرنا۔ نہیں۔ کمپیریزن کسے، کیونکہ میرے نبی دا ہر صحابی صدقے جا۔ ہاں، کمال۔ کمال مطلب کہ چارے یار رسول نے کمال دا۔ اسی کمپیریزن یا کمپیٹیشن نہیں کرنا کہ فلانا، فلانا، فلانا۔ دیکھو، اسی دیکھنا اے کہ اک بندہ جیہڑا نا، دیکھو حضرت علی کرم اللہ، میں صدقے۔ سبحان اللہ، کیا سرکار دے نام، شیر خدا دی کیا شان ہے جی۔ کیا شان ہے جناب۔ کیا بات، کیا بات۔ اسی ایویں آقا علی شاہ مرداں شیر یزداں، قوت پروردگار۔ ہائے، ہائے، سبحان اللہ، کیا بات ہے۔ لا سیف الا ذوالفقار۔ لیکن جس ویلے جنیاں تکلیفاں حضرت ابوبکر صدیق، جی، جی، پتہ ہے، حضرت، اک دفعہ چھوٹا جیہا واقعہ میں ایتھے، میں کہ پروگرام لما نہ ہو جائے۔ لمبا ہو جائے، پر دل تاں کردا نا فیر پوری گل دسیے کہ حضرت عمر دا تے حضرت ابوبکر صدیق دا، ظاہر ہے کہ صحابہ کرام سن نا، جی، جی، آپس چ بعض چیزاں تے اپنا اوہ ہو جاندا سی، ہو جاندا سی نا۔ تے حضرت عمر نے کچھ ایسی مطلب گفتگو کیتی تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے سن کے نا، پتہ کی فرمایا؟ بلکہ اکھاں چ آنسو وی آ گیا سی۔ عمر، جدوں تسی میرے مخالف سی نا، اودوں حضرت ابوبکر صدیق میرے نال۔ ہیں؟ سب توں پہلے میری ایہناں تائید کیتی سی، تے تسی ایویں کیوں کہندے ہو؟ ایہہ حدیث پاک دے وچ لفظ نیں۔ اگر میں پوری بیان کراں نا۔ فیر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کول معافی منگی، یا رسول اللہ، مینوں معاف کر دیو۔ یاد آ گیا نا تینوں؟ آپ نے فرمایا، میرے کولوں تے معافی منگنا پیا، تے نال آنسو وی سن۔ ہاں۔ سرکار نے فرمایا، میرے صدیق توں معافی۔ ایہنوں خوش کر۔ اچھا، میں فیر کہواں گل، کیونکہ کوئی میرے نال نہیں سی نا۔ چلو صاحب، مینوں اگر اجازت دے، میں کہواں گا، صدیق، عمر، عثمان۔ سبحان اللہ۔ تے حیدر توں میں صدقے جاواں۔ صدیق، عمر، عثمان۔ صدیق، عمر، عثمان۔ حیدر توں میں صدقے جاواں، میرے کملی والے دا۔ اور ہر یار بڑا سوہنا، میرے کملی والے دا۔ ہر یار بڑا سوہنا۔ سونہہ رب دی مدینے دا، دربار بڑا سوہنا۔ کونین دے والی دا، ایہہ گھر بار بڑا سوہنا۔ اوہ آپدی یار وی سوہنے تے آپدے در والے وی سوہنے، گھر والے وی سوہنے۔ بے شک۔ کونین دے والی دا گھر بار بڑا سوہنا۔ لو جی، چوہدری صاحب، ہن اجازت لئیے۔ جی، تے اسی اپنے ناظرین توں ہن اجازت چاہواں گے کہ اللہ تعالیٰ جناب تہانوں وی اپنے حفظ و امان چ رکھے، سانوں وی اپنے حفظ و امان چ رکھے، تے اج رات دیاں رحمتاں دی جیہڑی برکتاں نیں، سانوں ساریاں نوں حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین۔ پورے ملک چ، پوری دنیا، جتھے جتھے سرکار دے ناں تے محفلاں سجائیاں جا رہیاں نیں، یا اللہ انہاں نوں کامیابی، کامرانی عطا فرمائے۔ آمین، آمین۔ مہربانیاں فرماؤ۔ ایہہ محبت ہے نا، اپنا اپنا انداز ہے محبت دا۔ کیوں جی نیازی صاحب؟ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں۔ ہائے، سبحان اللہ۔ اج کیا بات ہے۔ قلم تیرے ہیں۔ نعرہ تکبیر۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ یا علی۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ دستور ریاست کیا؟ محمد رسول اللہ۔ پاکستان زندہ باد۔